اینا یا ہوندا سی اکی نا تہاڈے سٹاف دا یار شیخ پورا شیخ پور موڑ ایتھوں تانگے چلدے سی تے شکرگڑھ جاندے سن ایتھوں تانگے چلدے ظفروال جاندے سی ایتھوں تانگے چلدے چانڈے آندے سی تانگے تے بہ جانا منڈے نے تے جواتڑے نے کپڑے پائے ہونے سونے جوائی سونے کپڑے پا کے آندے نا تے جوائی نے کپڑے پائے ہونے سونے نا تے چنگا مچھن وٹ وٹ دتا ہونا تے داڑھی رگڑ کے ذرا رندا پھیریا ہوندا سی تو انہیں آکھنا منڈیا بلیا بلے کہندے ہوندے بلیا پنجابی جڑی ہے نا وہ بلے بچے نو کہندے نے بلیا کہندے او بلیا وہ کدھر تو چلا ہے کہندے جی میں چانڈے ویایا ہے فلانے دا جوائی ادھر نبجی ویایا ہے تے میں فلانے دا جوائی جواتڑا ہے تے کہندے جی اچھا تے اتر لگے انہیں کرایہ دین لگنا نا انہیں کوچوان او ویرو ذات ساری اچھی ہوندی جے ذات کوئی بھی پیڑی نہیں صرف آدتاں دس دیاں کہ کیڑی برادری دا اس کوچوان ذات تا ماڑا ہے پیسے نہیں گئے پر اتر لگیا انہیں کیا پائی کرایہ لے انہیں نا پائی تو وہ دا جوائی نہیں تو میرا ہی جوائی نہیں تے جوائیاں کو کرائے لیندا بندہ پھبدا نہیں اینا یا ہوندا تے ہن ظفر والوں چنگچی بندے مارتے بہ جو وہ بولو تے صحیح یار یہ بندے مار سواری ہے یہ جدی بریک ہی کوئی نہیں بندے ماری ہے جدھر مرضی بوتھی تن دے نے بس پیچھے اللہ جاندا با ایک ٹائر ہی کماونا ہے بس صحیح کا 100% ایکسیڈنٹ رکشے وجہ دی ہوندے نے بولو تے صحیح انہاں نہ سجے ویکھنا نہ کھبے کھڑے بیمہ کرا کے ہوندے نے بھی چلو ساڑھے پچھلے ہم تو پیسے لبن گے کیوں جی یہ ضرورت ہے کہ نہیں ہے اللہ جاندا ہے بیٹا بیٹھ جو گل سنو کیوں بھی جڑیاں میں برائیاں دا ہائی لائٹ کرنا ہے دی ضرورت ہے کہ نہیں ہے نہ انج کریا کرو رکشے والن چاہیے ویکھ کے سجا کھبا پھر گڈی چلاون یہ تو جدو اگلے چوائی دی نا پھر آندے جناب سوری جی وہاں نہیں پہ او مولوی تو ہی تے بادشاہ بندے گڈی دے مالک بندہ پوچھے مولوی نے چرس بھیج کے گڈی بنائی ہے قسمیں ماڑا بندہ کسی ٹھوکے نا ریڑی تے جو میرے وال تے پھر سارے لوکی اونوں آندے چھڈو جی او ماڑا ہے تانوں اللہ اور دے دو چھڈو جی ماڑا ہے او بولو تے صحیح یہو کچھ کر دے اے نہیں آکھنا بھی ماڑے نو تھوڑی جی تعلیم بھی ہونی چاہیے بھی سڑک تے کیویں چلنا اللہ جاندا اے صحیح کا ماڑا جدھر مرضی موڑ دیندا اگلے دن ایک میں تقریر کرن گیا وہ بابا سائیکل تے سی انہیں انجی موڑ دیتے ہوئے ہوئے ساڈی گڈی 100 دی سپیڈ تے میں بریک ماری نا تے پچھلیاں سواریاں ساریاں اگلی سیٹ نہ بجیاں تے میں تے بیلٹ لایا سی تے اسی سائیڈ تے جا کے اتر کے بابے نو کہا بابا یہ کی کیتا ہے آندا شکر کرو تسی بھی بج گئے میں بھی بج گیا اللہ وہ نہ ساڈا دھیان ہی اللہ وال کرا دیتا اللہ ہے حالات نے تے جے بابا جاندا پھڑکو نہ نہیں بابا ساڈا 5 کروڑ دا ہے اونج بابے نو پاویں چاہ نہ پوچھن تے بابا جناب انہاں دا مویا جاندا نا تے 5 کروڑ دا سی بھی مولوی کوئی 10 لاکھ تے دے کے چھٹے گا ہی نہ اور نہ انج کریا کرو سڑک ادھروں بھی ویکھیا کرو ادھروں بھی تے تریا ہمیشہ مخالف سمت کرو بیٹھ جا میرے مکھن کچھ نہیں کرنا اللہ تیری عمر چ برکت فرمائے میرے پتراؤں بڑی وڈی گل ہے ذرا دھیان